الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة كريما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب هب لي من الصالحين ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے
حضرات دی وقار، والدین واسطے اولاد بہت بڑی نعمت بھی ہے اور بہت بڑا فتنہ بھی ہے۔ فتنے دا ذکر بھی قرآن پاک اندر ہے، نعمت دا ذکر بھی قرآن پاک اندر ہے۔ اللہ تعالیٰ فرما دینے انما اموالکم و اولادکم فتنہ، فرمایا تواڈی اولاد جڑی ہے نا تواڈے واسطے فتنے دا باعث بن سکدی ہے۔ اولاد فتنہ کدوں بنے گی، اولاد فتنہ کس انداز نال بنے گی، جدوں اسی اپنی اولاد دی تربیت صحیح معنی اندر نہیں کران گے، اولاد دے حقوق دا اسی خیال نہیں رکھاں گے، ادو اولاد فتنہ بن جائے گی۔ رسول کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ جڑا بچہ دنیا تے آندا ہے نا، ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوندا ہے، ہر بچہ دنیا تے آندا ہے اسلام لے کے آندا ہے، او دے پھر والدین تے ڈیپینڈ کر دے، او دے پھر والدین دی اے ذمہ داری ہے اپنی اولاد نو چاہے اسلام دا سبق سکھائے، چاہے غیر مسلم دا سبق سکھائے، چاہے اچھی تربیت کر لے یا بری تربیت اپنی اولاد دی کر لے۔ جدو انسان اپنی اولاد دی بری تربیت کر لیندے، اولاد دے حقوق صحیح معنی اندر ادا نہیں کردا، تے پھر یہی اولاد جڑی ہے انسان واسطے فتنے دا باعث بندی ہے، اور پھر یہی اولاد جڑی ہے انسان نو جہنم دے اندر لے کے چلی جاندی ہے۔ رسول کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ ہر بندہ ذمہ دار ہے، اور او دے کولوں او دی رایا دے متعلق سوال کیتا جائے گا، پوچھیا جائے گا۔ کسے نو اللہ پاک نے بڑی ذمہ داری عطا فرمائی ہے، کسے نو اللہ پاک نے چھوٹی ذمہ داری عطا فرمائی ہے، مگر جو باپ ہے گھر دا سربراہ ہے، ایدی ذمہ داری کیا ہے؟ اولاد دے حقوق دا خیال رکھے، اولاد دی تربیت اچھے انداز نال کرے۔ دنا لوگ نے نا جڑے، عقل مند لوگ نے جڑے، او اولاد تو حساب لگا لیندے نے آیا کہ ایدے باپ نے ایدی تربیت اچھی کیتی ہے یا بری کیتی ہے، ایدہ والدین اچھی تربیت دا مالک ہے یا بری تربیت دا مالک ہے۔ مثال بیان کرا، چھوٹا جا بچہ ہے، 5-7 سال دا 10 سال دا بچہ ہے، تے او دی ماں اچھے طریقے دنال نہلا کے صاف کپڑے پہنا کے اپنے بچے نو کہندی ہے بیٹا باہر گلی چ کھیلنا بھی ہے تے لباس نو گندیاں ہون دینا، لباس نو گندیاں نہیں گون دینا، اور کوئی قریب تو بزرگ گزرے نا تے بزرگ دے نال سلام لینی ہے، بزرگ دی بدتمیزی نہیں کرنی، بزرگ دا ادب کرنا ہے، احترام کرنا ہے۔ یہ بچہ پھر نہا دھو کے اچھا لباس پا کے گلی چ آندا ہے اور آ کے کھیلدا بھی ہے، کھیلن دے نال نال جدو کوئی بزرگ نظر آندا ہے دوڑ کے جا کے سلام لیندا ہے، بابا جی کیا حال ہے، ٹھیک ٹھاک ہو، السلام علیکم۔ پھر اے بزرگ دا دل خوش ہوندا ہے، خوش ہون تو بعد اے بزرگ او دے سر تے پیار دیندا ہے، دین تو بعد اپنی زبان تو کہندا ہے اے دے ماں پیو نے اے دی تربیت
اچھی کیتی ہے، دوسری سائڈ تے آ جاؤ ایک ایسی ماں ہے، ایک ایسا باپ ہے، اپنے بچے نو اچھے کپڑے بھی نہیں پوائے، نلایا دلایا بھی نہیں، اور چھوٹی جی کچھی پا دیتی ہے، وہ بچہ باہر گلی چ کھیلدا بھی ہے، بچہ شرارتاں بھی کر دے، تے جدو لاگوں دی کوئی بزرگ ننگے انہوں وٹا مار دیندا ہے، او دے تے بک بھر کے مٹی دا سٹ دیندا ہے، تے بزرگ کی کہندا ہے؟ بزرگ کہندا ہے او جائے کھچ دیے، جائے کھچ دیے کھچے۔ آیا کہ اس بزرگ نے اس کھچ نو ویکھے، او دے والدین نو ویکھے؟ نہیں ویکھیا۔ اس بچے نے او دے باپ دی حیثیت دس دیتی ہے، او دی ماں دی حیثیت دس دیتی ہے کہ اس بچے دا کوئی گناہ نہیں، اے دی تربیت کرن والے دا قصور ہے، اے دے باپ نے دی تربیت اچھی نہیں کیتی، اے دے باپ نے اینو اچھے انداز دے نال اے دے حقوق دا خیال نہیں رکھیا، اے دے باپ نے اے دی ماں نے اے دا صحیح حق ادا نہیں کیتا، تے جدو والدین اپنی اولاد دا حق ادا نہ کرے ادو اولاد فرما بردار ہوندی نہیں ہوندی۔ اسی طریقے دے نال اولاد دی تربیت دینا کچھ اصول نے، اگر اسی انہاں اصولاں دے مطابق تربیت کران گے تے اولاد جیڑی ہے جو تواڈے دل دی منشا ہوئے گی، جو تواڈے دل دا خیال ہوئے گا، تڑپ ہوئے گی، جو تواڈے دل دی امید ہوئے گی، تسی اپنی اولاد نو او ہی بنا لو گے۔ اگر تواڈا دل کرے گا کہ میں اپنے بیٹے نو حافظ قرآن بناواں، اگر تسی انہاں اصولاں دے مطابق تربیت کرو گے تے تواڈا بچہ حافظ قرآن بنے گا۔ اگر تواڈا دل ہوئے گا کہ میرا بچہ فوج اندر کرنل جرنل بنے، تواڈا بچہ بنے گا۔ انجینئر ہوئے گا، دل دا ارادہ تے انجینئر بنے گا۔ پروفیسر ارادہ ہوئے گا تے بچہ پروفیسر بنے گا۔ وہ اصول کیڑے نے؟ اصول پہلے نمبر تے سننا کہ انسان نو اے دعا کرنی چاہیے کہ اللہ بیوی اچھی عطا فرما، کیونکہ بیوی اچھی ہوئے گی تے اپنی اولاد دی تربیت بھی اچھی انداز نال کرے گی۔ دوسرا اصول دوسرے نمبر تے انسان نے دعا اے کرنی ہے کہ اللہ جی اولاد مینو عطا فرما دو۔ دعا انسان نے خود منگنی ہے، اللہ تعالیٰ دے کولوں منگنی ہے، اور نیک اولاد دا سوال اللہ دے اگے کرنا ہے۔ تیسرا اصول، اللہ تعالیٰ بیٹا عطا فرمائے یا بیٹی عطا فرمائے تے اللہ نو ناراض نہیں کرنا۔ چوتھا اصول، اپنے بچے دا، اپنے بیٹے دا، اپنی بیٹی دا نام اچھا رکھنا ہے۔ پنجواں اصول، جدوں بچہ یا بچی سمجھدار ہو جائے، 7-8 سال او دی عمر ہو جائے، 5-6 سال عمر ہو جائے، تے پھر اپنی اولاد نو 3 طرح دے آداب سکھانے نے۔ او کیڑے آداب نے؟ اپنے بچے نو تسی بولن دا طریقہ سکھانا ہے، اپنے بچے نو تسی کھان دا انداز سکھانا ہے، اپنے بچے نو تسی اللہ دی عبادت دا طریقہ سکھانا ہے۔ 6واں اصول، اپنی اولاد دے نال پیار اور محبت کرنی ہے۔ 7واں اصول، اپنی اولاد دے درمیان تسی انصاف کرنا ہے۔ 8واں اصول، جدوں اولاد تواڈی جوان ہو جائے، بالغ ہو جائے، تے پھر فوراً او دی شادی کر دینی ہے۔ 9واں اصول والدین واسطے کہ اپنی اولاد نو بد دعا دینی، جدوں بھی دینی ہے اپنی اولاد نو دعا ہی دینی۔ اے 9 اصول نے۔ انہاں 9 اصولاں دے مطابق جیڑا بندہ اپنی اولاد دی تربیت کرے گا تے اپنی اولاد نو جو دا دل ہوئے گا تے پھر اپنی اولاد نو بنا لے گا۔ جدوں انہاں 9 اصولاں تو ہٹ جاواں گے تے پھر تواڈے دل دی کدی تمنا پوری ہو سکدی نہیں ہو سکدی۔ اے چند دن دا واقعہ ہے،
تقریباً منگل دا دن سی، نماز عشاء دا وقت سی، مسجد چو نماز پڑھا کے باہر گزر رہا وا، دو بچے جڑے نماز پڑھ کے نوجوان باہر نکلے نے، ایک چھوٹا جا بچہ ہے بالکل تقریباً 5-6 سال دی عمر ہوئے گی، مسجد دے دروازے تے بیٹھ کے سگریٹ نوشی کر رہے، مسجد دے دروازے تے بیٹھ کے سگریٹ پی رہے۔ او دی وجہ کی ہے؟ او دے والدین نے انہاں نواں اصولاں دے مطابق اپنے بچے دی تربیت کی تھی نہیں کی تھی۔ جدو اسی اپنے بچیاں دی تربیت نہیں کران گے پھر ساڈے بچے سگریٹ نوشی کرن گے، ساڈے بچے شرابی بنن گے، ساڈے بچے زانی بنن گے، ساڈے بچے جڑے نے چور تے ڈکیٹ بنن گے، ساڈے بچے جڑے نے تاش کھیلن گے، یعنی کہ حرام امور جڑے سارے نے اپنی زندگی اندر لے کے آن گے، اور انہاں دا ایک ایک قدم اٹھن والا پھر اللہ نو ناراض کرے گا۔ ایدے ذمہ دار کون گے؟ تے والدین ذمہ دار ہون گے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو پہلے سمجھن دی تے سمجھن تو بعد او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نادل گون والا اللہ دا قرآن پہلا اصول جدوں بھی انسان نے دعا کرنی ہے اللہ دے کولوں دعائے کرنی ہے، اللہ مینوں بیوی نیک عطا فرما۔ اللہ اکبر، قرآن پاک اندر ذکر گئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اللہ اکبر، اللہ دے حضور دعا کرنیاں نے اللہ مینوں نیک بیوی عطا فرما، بیوی بھی انج دی عطا فرما جڑی میری اکھاں دی ٹھنڈک بن جائے، اور او دے اندروں جڑی اللہ اولاد عطا فرمانی ہے اللہ او اولاد بھی میری اکھاں دی ٹھنڈک بن جائے، اور میری اولاد جڑی ہے نا متقی تے پرہیزگار بن جائے، میری اولاد جڑی ہے نا امام بن جائے۔ اللہ اکبر، اے دے متعلق ایک الگ مضمون بیان کران گے۔ بیوی نیک گوئے تے انسان دی زندگی سبر جاندی ہے، بیوی بد گوئے تے انسان دی زندگی برباد ہو جاندی ہے۔ اللہ اکبر، ایک اللہ والے نے بھی بڑے پیارے انداز نال ترجمانیاں فرمائیاں نے۔ کی فرماتے نے؟ فرماتے نے ماں کی گود درس گاہ پہلی، ماں کی گود درس گاہ ہے پہلی، انسان کو انسان بناتی ہے، انسان کو حیوان بناتی ہے۔ اللہ اکبر، اے ماں تے ڈیپینڈ کر دے اپنی اولاد نو انسان بنا لے، اپنی اولاد نو حیوان بنا لے۔ اللہ اکبر، پہلا اصول مکمل ہو گئے۔ دوسرا اصول سننا ذرا، دوسرا اصول کیا گئے؟ انسان نو دعا اے کرنی چاہیے اللہ مینوں اولاد جڑی ہے نا نیک عطا فرما۔ دعا بھی
خود کرنی ہے، اللہ دے حضور کرنی ہے۔ اللہ اکبر۔ اللہ دے ایک پیغمبر نے نام کیا گئے، نام سیدنا ابراہیم علیہ السلام ہے۔ دعاواں کر دے پینے، آپ کر دے پینے، دعاواں کر دے پینے، نیک اولاد دیاں دعاواں کر دے پینے۔ سننا ذرا دعا، اللہ دے پیغمبر دعاواں کی کر دے پینے، ربی حبلی من الصالحین، اللہ مینوں نیک صالحہ بیٹا عطا فرما، اللہ مینوں نیک صالحہ اولاد عطا فرما۔ کون جو دعاواں کر دے پینے، خود دعاواں کر دے پینے اور اللہ دے حضور دعاواں کر دے پینے۔ پہلا بیٹا جڑا ملیا ہی نا، سننا ذرا تواڈی توجہ دی ضرورت ہے۔ پہلا بیٹا جڑا ملیا ہی نا، مفسرین نے فرمایا سیدنا ابراہیم علیہ السلام نو 80 یا 85 سال دی عمر اندر پہلا بیٹا ملیا ہی نا۔ اللہ اکبر، کیا انسان 80 سال دی عمر اندر اولاد واسطے دعاواں کردا ہے؟ کیا انسان اپنی اولاد واسطے 50 سال دی عمر اندر دعاواں کردا ہے؟ کیا انسان اپنی اولاد واسطے دعاواں 40 سال دی عمر اندر کردا ہے؟ نہیں نہیں، اے تسی تجربہ بھی کیتا ہوئے گا، تسی الفاظ سنے بھی ہون گے، تسی جناب اپنے آپ نو آزمایا بھی ہوئے گا۔ جدو انسان دی شادی ہوندی ہے نا، شادی کون تو بعد کچھ دن گزردے نے، دن گزرن تو بعد انسان دعا کرن لگ پیندا ہے، آ کے کہندا ہے قاری صاحب جی دعا کرو اللہ مینوں نیک بیٹا عطا فرمائے، اللہ مینوں نیک بیٹی عطا فرمائے۔ دعا کرن لگ پیندا ہے اللہ مینوں نیک بیٹا عطا فرما۔ اللہ اکبر، پتہ چلیا سیدنا ابراہیم علیہ السلام شادی تو بعد 1 سال دعا کیتی ہے، 2 سال دعا کیتی ہے، 10 سال دعا کیتی ہے، کردیاں کراندیاں سیدنا ابراہیم دی عمر 85 سال ہو گئی ہے۔ اللہ اکبر، جدوں بھی منگیے اللہ دے کولوں منگیے، آپ دعاواں کیتیاں نے، نیک بیٹے دا سوال کیتا ہے۔ اج اسی کی کرنے شادی تو بعد 2 مہینے گزردے نے تے اسی کہنے دعاواں کر کر کے تھک گئے، اللہ سانو اولاداں نہیں عطا کر رہا، اسی چلے جانے درباراں تے جا کے دعاواں کرنے، اسی چلے جانے، اسی جناب پیراں تے فقیراں دے کول چلے جانے۔ میرے ویر، سیدنا ابراہیم دی سیرت تو سبق ملدا ہے، جدوں بھی دعا کرنی ہے اللہ دے کولوں کرنی ہے، جدوں بھی دعا کرنی ہے خود کرنی ہے، جدوں بھی دعا کرنی ہے نیک اولاد منگنی ہے، کیونکہ اللہ تو علاوہ کوئی اور اولاد دے سکدا نہیں، دے سکدا۔ اللہ اکبر، اللہ آؤ ایک اللہ دا اور پیغمبر تانوں وکھاواں۔ پہلے اصول دی بات ہو رہی ہے، انسان نو نیک اولاد منگنی چاہیے۔ اللہ اکبر، سیدنا زکریا علیہ السلام اللہ دے پیغمبر گزرے نے، اللہ دے نبی گزرے نے۔ اللہ اکبر، دعاواں کردیاں کردیاں بڑھاپے اندر چلے گئے نے۔ ایک دن اما جی مریم علیہ السلام نو انج بند کمرے اندر چھوڑ کے چلے گئے نے، اپنے کم کاج تو واپس آئے نے، آ کے ویندے کی نے سیدہ مریم علیہ السلام بند کمرے اندر انج جناب بے موسم پھل تناول کر دیاں پیاں نے۔ دل اندر خیال آیا، سننا ذرا سننا پنڈوریاں دیا باسیا، اللہ اکبر، دل اندر خیال آیا مالکا میری جناب مریم نو بے موسم پھل دے سکنا ہے، اللہ زکریا نو بے موسمی اولاد کیوں نہیں دے سکتا؟ اللہ مریم نو بے موسم پھل دے سکنا ہے، اللہ زکریا نو بے موسم بیٹا کیوں نہیں دے سکنا؟ دعاواں کرن لگ پے نے، دعاواں کر دے جا رہے نے۔ قرآن پاک اندر آندے اس مقام
چلے گئے نے عبادت خانے اندر اور دعاواں کنج کردے نے. کدی کدی اللہ نو دعاواں دے الفاظ پسند آ جاندے نے, کدی کدی اللہ نو دعاواں دا انداز پسند آ جاندا ہے. او میرے ویر تو بھی دعا کریا کر, تیری الفاظ بہتر ہونے چاہیے نے, تیرا انداز بہتر ہونا چاہیے. میں تے بڑا حیران ہے نمازیاں تو. کئی لوگ ایسے نے کہندے نے قاری صاحب دعا چھوٹی کرو نا, قاری صاحب دعا مختصر کرو نا. او میرے ویر میں کنج دعا مختصر کرا, میرا دل کر دے میں جدو دعا کرا میں اپنے مالک کو ہر چیز منگی آوا. اسی طریقے دنال سیدنا زکریا علیہ السلام دعاواں کر دے پینے, کنج دعاواں کر دینے. اللہ اکبر بیٹھ جاندے نے, بیٹھن تو بعد اللہ دی حمد و ثنا کرن تو بعد اپنی زبان تو کہندے نے واشتعل الراس شیبا, واشتعل الراس شیبا, واشتعل الراس شیبا. کاش ترجمان دا بندہ تے دل ٹھر جاندا. دعاواں کی کر دینے اللہ سر بھی سفید ہو گئے, اللہ داڑھی بھی سفید ہو گئی ہے, مال کا بڑھاپے اندر آ گیا وا, مال کا ہڈیاں اندروں جناب مغز ختم ہو گئے, مال کا جسم اندروں قوت ختم ہو گئی ہے. اللہ اگر ہون بھی اولاد نہیں عطا کرنی تے کدوں کرنی ہو, اللہ اگر ہون بھی بیٹا نہیں دینا تے کدوں دینا مال کا. اللہ تعالیٰ نو سیدنا زکریا دی الفاظ نے پیارے لگے نے. اللہ تعالیٰ نے جبریل امین نو بھیجیا ہے, فرمایا میرے جبریل میرا نبی دعاواں کردا پیا ہے, دعاواں کردیاں زندگی گزر گئی ہے. اج میرے نبی دا انداز نک پیارا ہے نا, اج جبریل دوڑ لگا دے میرے نبی دے گد تھلے آن تو پہلا جا کے خوشخبریاں دے دے اللہ نے بیٹا عطا فرما دیتا ہے. اللہ اکبر. تفسیراں اندر لکھیا ہے نا سیدنا جبریل امین نے جناب اللہ نو عرضاں کیتیاں, اللہ کتنا کہ جلدی جاواں, اللہ کتنی کہ دوڑ لگاواں. فرمایا جبریل اس بات دا خیال رکھنا ہے میرے نبی دے الفاظ ختم نہیں ہونے چاہیے, پہلے جا کے بشارتاں دے دے. سیدنا جبریل نے دوڑاں لگا دیتیاں نے, تیز رفتار کر دیتی ہے, دوڑ دیاں دے پینے. اللہ دا قرآن بھی اس مقام دا ذکر کر دے. اللہ دا قرآن فرمان دے فنادت گل ملائکہ, انج دوڑ دیاں دے نے. دل اندر خیال آیا جبریل دے ہو سکتا ہے میرے پہنچن تو پہلا سیدنا زکریا دی الفاظ ختم ہو جان. دوروں بات دے دیتی او زکریا پیغمبر بس کر, اللہ نے تینوں بیٹا عطا فرما دیتا ہی. ہائے ہائے ہائے. سیدنا زکریا علیہ السلام نو جبریل نے دوروں آواز دے دی تھی, زکریا آج تیرے رب نو تیرا انداز نک پیارا لگی ہے, اللہ نے تینوں بیٹا بھی عطا فرمایا ہے, نیک بیٹا عطا فرمایا ہے. کلا نیک نہیں عطا فرمایا, او دے سر تے اللہ نے نبوت دا تاج بھی سجا دیتا ہے. اے جے دعا دی برکت, اے جے دعا دی اہمیت, میں بڑا درد دل نال پیغام دواں گا انہاں ساتھیاں نو, انہاں ماواں بہناں نو جنہاں نے کیا ہے قاری صاحب دعا چھوٹی کرو. میری ماں بہنوں, میرے بھائیوں, اللہ دے حضور جدو انسان ہاتھ اٹھا لیندے تے جس بندے اندر ایمان ہے او دا ہاتھ تھلے کرن واسطے دل کردا, بولو تے صحیح دل کردا. مینوں ایک حاجی صاحب دی بات بڑی پیاری لگی, اس ٹائم تواڈے درمیان موجود نے, نام نہیں لینا چاہتا, دعا کرو اللہ تعالیٰ انہوں نے صحت و ایمان والی زندگی عطا فرمائے. انہوں نے الفاظ کی نے, انہوں نے کسی ساتھی نے کیا قاری صاحب دعا بڑی لمبی کر دینے, انہوں نے کیا ہے کہ کرنی چاہیے جنی دیر تک انسان طلب ہوئے دعا کرتا جائے
جتنے الفاظ انسان دے کول ہون انسان منگتا جائے، جدو الفاظ مک جان تھے ادو انسان بس کر دے دعا دی کوئی جناب انسان واسطے لمٹ نہیں، بلکہ اللہ دے پیغمبر نے فرمایا الدعاء رخ العبادہ، دعا جڑی ہے عبادت دا مغز ہے۔ انسان اے نہیں کہ جناب آیا دو چار ٹکرا ماریاں نے، کئی بندیاں دی دعا دا انداز پتہ کی ہے اسی طریقے، یعنی کہ پہلا اصول ہے اے دے تحت بات کر رہے ہیں۔ کئی بندے کہندے نے قاری صاحب اولاد منگ دیا 10 سال ہو گئے نے اولاد نہیں ملن دی، وجہ کی ہے؟ جب میں پوچھنا جناب نماز پڑھ دیو، نہیں جی قاری صاحب نماز نہیں پڑھ دے، جی پڑھ لئیے تو دعا کر دیو، نہیں جی قاری صاحب دعا نہیں کر دے، جی کریے بھی بس انج کر کے اے ویکھنا ذرا اے انداز ہوندا ہے دعا دا الحمدللہ رب العالمین اللہم صلی اللہ علیہ وسلم۔ وہ کادی دعا ہے جدو انسان نے دعا انج دی کرنی ہے انسان نو پھر کچھ مل سکدا؟ اللہ تعالیٰ تے اپنے بندے دی الفاظ ویندے، اللہ تعالیٰ اپنے بندے دا انداز ویندے، جدو بھی میرے ویر کچھ منگو تے انداز سیدنا زکریا جیسا بنا کے منگو، اللہ کدی خالی لٹائے گا؟ بولو خالی لٹائے گا؟ نہیں لٹائے گا۔ پہلے اصول یعنی کہ دعا جدوں کرنی ہے آپ کرنی ہے اللہ دے کولو کرنی ہے، اور نیک اولاد دا سوال پہلا اصول جڑا ہے مکمل ہو گئے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ دوسرا اصول تیسرا اللہ اکبر، اللہ اگر بیٹا عطا فرمائے، اللہ اگر بیٹی عطا فرمائے، اللہ نو ناراض کرنا، اللہ نو ناراض کرنا توجہ ہے کہ نہیں؟ ہے سارے دی اللہ اکبر، اللہ نو ناراض نہیں کرنا۔ کیا مطلب کی ہے اللہ نو ناراض کنج بندہ کر دے؟ سننا ذرا اللہ اکبر، اللہ نے بیٹا عطا فرمائے، بیٹا گھر اندر آ گیا ہے نال، اللہ اکبر دے باپ نے کی کیتا ہے؟ اے دے باپ نے کنجراں نو بلا لیا ہے، اے دے باپ نے کی کیتا ہے؟ اے دے باپ نے خسریاں نو بلا لیا ہے، اے دے باپ نے کی کیتا ہے نال؟ اے دے باپ نے گھر اندر جناب کنجر خانہ کھول لیا ہے، اللہ اے دے نال ناراض ہو جاندا ہے، اللہ اے دے نال ناراض ہوندے نے۔ اللہ فرماتے ہیں میں اپنے بندے نو نعمت عطا کی ہے، اپنے بندے نو بیٹا عطا کیتا ہے، ہونا تینج چاہیدا سی میرا بندہ مسجد اندر آندا آ کے 2 رکعت شکرانے دی نماز پڑھدا شکریہ ادا کردا، مگر بیٹا ملیا ہے نا اللہ نو ناراض کردا پیا ہے نا، اپنے گھر اندر کنجر خانہ کھولدا پیا ہے نا۔ انج کہہ لو بیٹا ملیے باپ کنجر بن گیا ہے، بیٹا ملیے باپ بے گیا بن گیا ہے نال۔ اللہ اکبر ایک اور مثال سننا ذرا، بیٹا گھر اندر آیا ہے نال، انہیں جناب کی کیتا ہے اپنی چھت تے چڑھ گیا ہے نال، چھت تے چڑھن تو بعد فائرنگ کرنی شروع کر دیتی ہے، کردہ کدے ڈیرے ول منہ کر کے کردہ پیا ہے، کیا کسے پنڈ دے ایم این اے تے ایم پی اے دے ڈیرے دی طرح منہ کر کے فائرنگ کردہ پیا ہے؟ نہیں کدے ڈیرے ول منہ کر کے فائرنگ کردہ پیا ہے۔ جس مالک نے جس ڈیرے والے نے بیٹا عطا فرمائے فائرنگ دیو دے منہ کر کے کردہ پیا ہے۔ نانا میرے ویر صحیح البخاری دی گدی سننا، اللہ دے پیغمبر فرما دینے جدو انسان قرب قیامت قریب ہوئے گی نال اللہ دے حکم دے نال یاجوج مجوج باہر آئے گی نال، انساناں نو ختم کر دے گی نال، ہر چیز نو ختم کرن تو بعد آسمان دی طرف منہ کر کے تیر چلان گے آسمان والنو، اور تیر جڑے گون گے نال خون دے پرے گوئے زمین تھے آن گے، زبان تو کہن گے کہ اسی زمین والے بھی ختم کر دیتے نے، آسمان والے بھی ختم کر دیتے نے۔ پتہ چلیا جیڑا بندہ آسمان والمو کر کے فیرن کر دے او بندہ یاجوج مجوج اندروں نکل دے نال، کیسا
ایسا انسان ہے اللہ نے بیٹا عطا فرمایا ہے نال جناب بے غیرت بھی بن گیا ہے نال بے گیا بھی بن گیا ہے نال کنجر بھی بن گیا ہے تو یاجوج ماجوج بھی بن گیا ہے نانا میرے ویر اللہ اگر بیٹا دے تے کی کرنا ہے اللہ نو راضی کرنا ہے اگر اللہ بیٹی عطا کرے تے پھر بھی اللہ نو ناراض نہیں کرنا اے دے تو مراد کیا گئے اے دے تو مراد اللہ اکبر اللہ نے بیٹی دیتی ہے نال پتا چلیا ہے اللہ نے بیٹی جناب گھر اندر پہ چھڑیے موبائل بند کر دیتا ہے نال اپنی بیوی نو جناب طلاق دین تک بات آ گئی ہے نال اپنی بیوی نال لڑائیاں تے جھگڑے کرنے شروع کر دیتے نے نا ظالمہ نا انج نہ کریا کر اللہ دی قسم اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں نے پتہ چلیا بیٹی رحمت ہوندی ہے بیٹی زحمت نہیں گندی اللہ اکبر بیٹی ملے تھی اللہ نو ناراض نہیں کرنا بلکہ کئی سساں تینج کہندیاں نے اپنے بیٹے دے نال مخاطب ہو کے میرے بیٹا او دن کنج دا منوس دن سی نال جدوں دی میں تیری بیوی گھر اندر لے کے آندی ہے نال جدوں دی میں اینو گھر اندر لے کے آندی ہے نال اللہ اکبر تیاں تے تیاں جمی آندی ہے کتنی منوس تے بدبخت عورت نال اللہ اکبر میں سوال کرنا چاہنا پوچھنا چاہنا میری ماں جی اگر اے بیٹی اج منوس بنی ہے نال تہاڈی ماں تانوں جم کے کئی سال پہلے بھی منوس بن گئی ہے بیٹی نو رحمت سمجھو بیٹی نو زحمت نہ سمجھو دوسرا اصول جناب تیسرا اصول مکمل ہو گیا ہے نال اللہ اکبر اللہ بیٹی دے تے بیٹا دے اللہ نو ناراض کرنا نہیں کرنا بلکہ جناب انج کرنا ہے نال اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ بیٹا عطا کرے اللہ بیٹی عطا کرے انسان نو چاہیے عقیقہ کرے عقیقہ کس انداز نال کرنا ہے نال اللہ اگر بیٹا دے تے 2 جانا اللہ دے رستے اندر ذبح کرنیاں نے اللہ اگر بیٹی دے تے 1 جان اللہ دے رستے اندر ذبح کرنی ہے اللہ اکبر جناب چوتھا اصول سننا اللہ نے بیٹا بھی دے دیتا ہے نال اللہ نے بیٹی بھی دے دیتی ہے ہن اس بیٹی دا اس بیٹے دا نام اچھا رکھنا ہے اللہ اکبر نام جناب قرآن و حدیث دے مطابق رکھنا ہے اللہ دے نبی فرما دے نے کائنات دے لوگوں اللہ نو 2 نام بڑے زیادہ پسند نے 2 نام کیڑے نے عبداللہ تے عبد الرحمن اللہ نو بڑے نام پسند نے اپنے بیٹے دا نام عبداللہ رکھنا ہے عبد الرحمن رکھنا ہے قرآن و حدیث دے مطابق صحابہ کرام جیسے نام رکھنے نے میرے نبی دے نام تے نام رکھنا ہے اللہ دے نبی فرما دے نے میرے صحابہ کرام اپنے بچیاں دا نام میرے نام تے نام رکھیا کرو یعنی کہ اللہ نے بیٹا دیتا ہے نال اپنے بیٹے دا نام محمد رکھو اپنے بیٹے دا نام احمد رکھو اللہ نے اگر بیٹی عطا فرمائیے بیٹی دا نام اسلامی رکھنا ہے نا فاطمہ نام رکھ لو نا عائشہ نام رکھ لو نا جویریہ نام رکھ لو نا ام حبیبہ نام رکھ لو نا یعنی کہ میرے نبی دیاں بیویاں دے نام تے اپنیاں بیٹیاں دا نام رکھنا ہے نا صحابیات دے نام تے نام رکھنے نے انج نہیں کرنا اللہ نے بیٹا تے بیٹی عطا فرمائی ہے نا اس بیٹے تے بیٹی دا نام اسی جناب ایکٹراں والا رکھنا شروع کر دیتے کئی بندے پتہ کی کر دینے بیٹا گھر اندر آیا ہے او دا نام سوچ دینے کہ ہن رکھنا کیڑے ڈرامے اندروں او دا نام رکھنا ہے جیڑا ایکٹر زیادہ پسند ہے اے دا نام اللہ جان دے کئی والدین نے اپنیاں بیٹیاں دے نام اپنے بیٹیاں دے نام ایکٹراں والے اداکاراں والے اور کئیاں نے نام اپنے بیٹیاں دے رکھے نے کہ پیرا دیتا کون دیتے پیرا دیتا کیسا نام ہے پیرا دیتا یعنی کہ جمع دا سیگا اللہ دا واسطہ جی ایسا نام رکھنا نہیں رکھنا اور کئی ایسے لوگ نے اہل حدیث گھرانے بھی ہوں گے
اپنیاں بیٹیاں دا اپنے بیٹیاں دا نام رکھے صنم نام رکھے. کیسا نام ہے صنم؟ کدی اندروں لیے کسے فلم اندروں نام لے کے او جناب اگر بیٹے دا نام صنم ہے بیٹی دا نام صنم ہے باپ بلا رہی ہے کہہ رہے صنم بیٹا بات سنو, ماں بلا رہی ہے صنم بیٹا بات سنو, بھائی بلا رہی ہے صنم بہن بات سنو. او فلم ویکھن دی تے ضرورت ہی نہیں, قاری فلم چلی پئی ہے. ایسا نام رکھنا نہیں, نام رکھنا اور نام دی تاثیر جیڑی ہے, نام دی برکت جیڑی ہے, نام دی رحمت جیڑی ہے, انسان دا نام اچھا ہوئے گا تے او دی اندر او دے نام والیاں خوبیاں بھی موجود ہون گیاں. تے جے انسان دا نام ہی اونجدا ہوئے جدا قرآن اور حدیث دے نال تعلق نہ ہوئے تے ایسے نام دا کوئی فائدہ. بلکہ اللہ دے نبی علیہ السلام دی سیرت دا مطالعہ کرو. میرے پیغمبر علیہ السلام نے ایسے صحابہ کرام نے جنہ دا نام زمانہ جہلیت اندر اور سی, میرے پیغمبر نے ویکھیا اس نام دا جڑا ترجمہ ہے معنی ہے غلط ہو رہے ہے. میرے نبی نے انہاں دا نام چینج کر کے نام تبدیل کر کے میرے پیغمبر نے انہاں دا نام رکھے قرآن اور حدیث دے مطابق. کی کرنا ہے اپنی اولاد دا نام بھی اچھا رکھنا ہے. ایک کنے اصول ہو گئے نے, 4 اصول ہوئے نے. کتنے اصول ہوئے نے؟ 4. 5واں اصول سننا ذرا. اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام. 5واں اصول اللہ جناب جدو بیٹا یا بیٹی عطا فرمائے انہاں دی عمر ہون جڑی ہے اینی کو ہو گئی ہے بات نو سمجھ لیندے نے, بات نو سمجھدے نے, کام نو سمجھدے نے. انج کہہ لو کہ 4 5 6 7 سال دی عمر. ویسے تے شریعت نے 7 سال تو بعد شریعت دے حکم لاگو ہلکے پھلکے کیتے نے. 10 سال تو بعد زیادہ شریعت نے او دے تے احکام نازل فرمائے نے. مگر جدو تہاڈا بچہ یا بچی شریعت انج کہہ لو بات سمجھنا شروع کر دے تو پھر انہوں 3 طرح دے آداب سکھانے نے. کہڑے 3 آداب نے؟ پہلے نمبر تے انسان اپنے بچے یا بچی نو ادب سکھائے گا بولن دا. اللہ اکبر اللہ اپنے بچے یا بچی نو پہلا ادب جیڑا نا 5واں اصول پہلا ادب جیڑا نا سکھائے گا بولن دا ادب سکھانا ہے. میرے بیٹے بڑیاں دا ادب کرنا ہے تے چھوٹیاں نال پیار کرنا ہے, نال بڑیاں دا ادب کرنا ہے, ادب نے نال بولنا ہے. میرے بیٹے اپنی زبان تو سچ بولنا ہے, جھوٹ بولنا تے کئی والدین خود جھوٹ بلاندے نے. کی کہندے نے والدین اپنے بچیاں نو جھوٹ دی او یار تو تے جھوٹا ہے مگر اولاد نو جھوٹا تے نہ بنا. مثال دواں, اگر کوئی دروازے تھی آئے آ کے دروازہ کھڑکایا ہے, دروازہ کھٹکھٹیا ہے تے باپ کہندا ہے پتر پتہ کر باہر کون ہے. جے تے ہویا نا فلاں بندہ جدے پیسے دینے نے, جے تے ہویا فلاں بندہ تے انہوں کہنا کہ میرے ابو گھر تواڈے کولو جواب لینا میرے ابو گھر نہیں. یعنی کہ اپنے بیٹے نو کی کہہ رہے جھوٹ دا درس دے رہے, جھوٹ دا پیغام. یہ آیا ہونا جی بچہ چھوٹا ہے آ کے کہندا ہے جی انکل جی فرماؤ جناب. وہ کہندے بچہ بیٹا تواڈے ابو کتھے نے؟ ایک بڑے انداز نال انکل جی میرے بابا کہہ رہے ہیں کہ میں گھر پر موجود. یعنی کہ بچے نے پھر بھی جھوٹ بولیا. جھوٹ نہیں اپنے بچے نو سکھانا. اللہ اکبر اللہ. ایک اور مثال, اگر تسی اپنے بچے نو جھوٹ سکھاؤ گے اپنے بچے نو جھوٹا بناؤ گے تے پھر کل آن والا دن ہوئے گا تے تواڈا بچہ تواڈا بھی سر دا تاج ہوئے گا. یعنی کہ تواڈے تو وڈی پنڈ جڑی ہے نا جھوٹاں دی سر تے چکی پھرے گا. ایدی مثال سننا ذرا. ایک ایسی ماں یعنی کہ باپ فوت ہو گئے تے ماں دا بیٹا جڑا اسی ہر ٹائم گلی بازار اندر شرارتاں کردا, لوگاں نو ماردا, جناب لامے گال مندہ لوگاں دے نال کردا. تے ایک دن اے بہن جیڑی ہے نا اپنے بھائی دے کول گئی. سننا ذرا بڑی مثال پائیدار ہے. اپنے بھائی دے کول گئی ہے, جا کے کہندی ہے میرے ویرا مینوں تے نے اقام آ رہی ہر ٹائم شرارتاں کر دے تے تو نہ اینو اپنے نال رکھ لے. او کی کردا سی کوئی جناب
جناب ویلڈنگ دا کام کردا سی، کوئی الیکٹریشن دا، کوئی اور نہیں، انج دا کام نہیں سی کردا، او جیڑا سی نا کام کردا سی چوریاں کرن والا۔ انہیں کہا چلو اور کچھ نہیں تے میرا بچہ اتنے جوگا ہو جائے گا، ساری زندگی چوریاں کرے گا، خود بھی کھائے گا، مینوں بھی کھلا دے گا، میری زندگی چ ہویا تے اپنی بیوی نو بھی کھوائے گا، اپنے بچیاں نو بھی کھلائے گا، یعنی کہ چور ماسٹر بن جائے گا اپنے ماموں دے نال رہ کے۔ انہیں انجی کیتا ہے، کہنا ٹھیک ہے بہن اپنے بچے نو چھوڑ دے اتھے، چھوڑ دیتے۔ ہوں اس بندے دی، اس نوجوان دی ایک پوری 8-10 بندیاں دی گینگ ہفتے بعد جاندے نے تے کسے وکھرے وکھرے علاقے کوئی منتخب نے، انہاں علاقیاں اندروں ایک بکرا چوری کر کے تے لے کے آندے نے، آ کے او جے بکرے دا مغز ہے نا، مغز انہاں 8-10 بندیاں نے نہیں کھانا، انہاں نے رکھ دینا ایک سائڈ تے، اے ساڈا کھائے گا تے سربراہ یعنی کہ اس بچے دا ماموں کھائے گا مغز۔ انہیں بچے نے ویکھیا 2-4 دفعہ کہ اسی بکرا چوری کر کے لے کے آنے تے ایدا مغز جیڑا ہے میرا ماموں کھاندا ہے۔ انہیں کیا چلو اگلی دفعہ صحیح بکرا پھر لے کے آندے، انہیں کی کیتے، انہیں مغز پکڑے، مغز پکڑ کے کھا لیا۔ دوسرے بندیاں نے، دوسری گینگ والیاں نے کیا اے تیرے ماموں دا حصہ ہے۔ انہیں کیا تسی چپ کر جو، مینوں بھی مہینہ ہو گئے، میں آپے ماموں نو جواب دے لواں گا۔ صبح ہوئی تے ماموں آ کے کہندے ہاں بھئی میرا حصہ لے آؤ، اپنا دکھا لیا جے۔ اے بول کے دوسرے بندے کہندے نے جی اپنے نو پنیوے نو پوچھ لو، بول کے کہندے ماموں جڑا راتی بکرا لے آندا ہے نا او دے اندر مغز ہے ہی کوئی نہیں سی، او دے اندر مغز ہے ہی کوئی۔ انہیں اپنی بھین نو بلایا، بلا کے کہندے اینو لے جائے تے میرے تو ہی کوئی وڈی چیز بن گئی ہو۔ جدو تسی اپنے بچیاں نو جھوٹ سکھاؤ گے تے پھر تواڈے بچے تواڈے تو بھی کوئی وڈی شے بن جان گے، انج دی بنن گے کہ تانوں بڑھاپے دے وقت انج دے چکر دین گے کہ تسی چکراں اندر ہی گول ہو جاؤ گے۔ اللہ اکبر، اللہ پہلا ادب جڑا ہے نال اپنے بچے نو جناب تسی بولن دا ادب سکھانا ہے۔ بچہ سچ اور جھوٹ اندر فرق کرنا، سچ اور جھوٹ دی تمیز سکھانی ہے۔ اللہ اکبر، اللہ جناب دوسرا ادب اپنے بچے نو تسی کھان دا ادب سکھانا ہے، اپنے بچے نو تسی جناب کھانا تناول کرن دا ادب سکھانا ہے، حرام اور گلال دی تمیز سکھانی ہے۔ اللہ اکبر، اپنے بچے نو تسی دسنا ہے بیٹا باہروں اگر کوئی ونڈی دی چیز ہوئے نال، باہر اگر کوئی تقسیم دی چیز ہوئے نال، چیز او لینی ہے جدے تے جناب اللہ دا نام لے کے ذبح کوئی گئے نال۔ اپنے بچے نو دسنا ہے غیر اللہ دے نام تو کوئی چیز کھانی نہیں کھانی۔ اللہ اکبر، اتھے تے وڈے نہیں مڑدے تے بچے کنج مڑن۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگو سننا ذرا میرے پیغمبر دا فرمان سننا۔ اللہ دے پاک پیغمبر اور جناب سیدنا حسن علیہ السلام، حسن رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے نال چل دیاں چلا دیاں جا رہے نے، بازار دے اندر ایک کھجور پڑی گئی ہے نال، او کھجور سیدنا سننا ذرا سننا اپنے بچیاں دی تربیت کرنا، پکڑ کے سیدنا حسن نے اپنے منہ اندر ڈال لئیے نال۔ اللہ دے نبی علیہ السلام نے ویکھیا نال، فوراً میرے پیغمبر فرما دے کخ یا حسن، میرے پیغمبر فرما دے کخ حسن، کخ حسن۔ اللہ دے نبی فرما دے حسن اس خجور نو باہر سٹ دینا، اینو باہر نکالنا۔ سیدنا حسن بچپن اندر سننا اپنے گلے اندر نکل گئے نے۔ اللہ دے نبی نے نہیں فرمایا کوئی گل نہیں، گلے تو نیچے چلی گئی ہے۔ اللہ دے نبی نے اپنی انگلی سیدنا حسن دے منہ اندر ڈالی ہے نا، انگلی مارن تو بعد میرے نبی نے کھجور نو باہر نکال کے سٹ دیتا ہے۔ اور میرے نبی فرماتے کی نے، میرے نبی فرماتے نے حسن اللہ دے پیغمبر دی تو اولاد اندروں نا، سید زادہ نا، سیدیں تو اللہ نے آل نبی تے صدقہ گرام کر دیتا ہے نا۔ انج نہ کوئے
اے جڑی کھجور پئی ہے نال صدقے دی گئے صدقہ اللہ نے آل نبی تے گرام کر دیتا ہے انج دا ادب سکھانا ہے اپنے بچیاں نو کھان دا ادب سکھانا ہے اللہ اکبر ایک اور کدی سننا کھان دی ادب اندر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام ایک دن کھانا تناول فرمان لگے نے سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا ہے میرے نبی دا ربی بیٹا ہے یعنی کہ سیدہ سلمہ دے پہلے خامن دا بیٹا ہے نال اللہ دے نبی کھانا تناول فرمان لگے نے کھانا برتن دے اگے جناب برتن دے اندر پیا ہے نال اے جناب بچہ دوڑدا ہے نال آ کے کھانے اندر ہاتھ ڈالن لگا ہے اللہ دے نبی فرمان دے نے اوے بیٹیا پہلے اپنی زبان تو پڑھنا بسم اللہ پڑھن تو بعد دائیں ہاتھ دے نال کھانا کھانا ہے نال اور اپنے اگوں کھانا کھانا ہے نال بسم اللہ پڑھ کے کھانا کھانا ہے میرے نبی نے بچیاں نو ادب سکھائے اللہ اکبر کھان دا اج تے سانو وڈیاں نو ادب نہیں آندا اسی کنج کھانا کھانے اسی جناب گھر جانے تے کدی اسی ہاتھ دھو کے کھانا نہیں کھادا اسی جناب کدی بسم اللہ پڑھ کے کھانا گھر دی تے بات دور دیئے اسی میرج ہال چ چلے جائیے نا ولیمہ کھان واسطے تے اوتھے حال کی ہوندے اوتھے حساب کی بندے یعنی کہ اوتھے لوگ کھانا کنج کھاندے نے سننا ذرا اوتھے جناب جدوں آن گے نا ولیمہ کھان انج کاٹن شاٹن پائی ہوئے گی کوئی ایکسل آئی تو اتر رہا ہوئے گا کوئی پراڈو تو کوئی کرولا تو اتر رہا ہوئے گا ہاتھ اندر 40 ہزار دا 50 ہزار دا موبائل پکڑیا ہوئے گا اس طرح بیٹھے ہون گے تے آواز آئے گی کھانا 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 کھا لو تیاں کھانا کھل گیا جے اوتھے پھر اپنی کاٹن دا خیال نہیں کرنا اپنے 40-50 لاکھ والے موبائل دا خیال نہیں کرنا اوتھے بسم اللہ دا ذہن چ بھی نہیں رہنا اوتھے دوسریاں دا بھی خیال کئی تے بندے انج کر دینے بیٹھے نے نا ٹیبل تے ایک ٹیبل تے کوئی 10-15 ساتھی بیٹھے نے تے او کی کر دے جناب جدے ہاتھ پہلے چمچا تے پہلے پرات آ گئی ہے او سارا سالن چگ کے دے اپنی پلیٹ دے وچ پا لیندے دوسرے بندے او دے ال ویکھن لگ پیندے اے کی بنیا او میرے ویر تو اتنی زحمت کیوں کیتی ہے پرات ہی پوری چک نہ اپنے اگے رکھ تے اینو کھا تے پھر کھان تو بعد نا جدوں کھا لیندے تے کھان تو بعد اس طرح جناب ٹردا جاندے تے ڈاکٹر صاحب دی دکان تے ڈاکٹر صاحب دوروں ہی ویکھ لیندے کہندے نے لگدا جے چودھری صاحب نے کوئی ولیمہ کھادا ہے ہاں جی ولیمہ کھادا ہے یعنی کہ جدو انسان شریعت کے مطابق نہ اپنے بچیاں دی تربیت کرے گا نہ اپنی تربیت کرے گا جدو شریعت دیاں دھاجیاں اڑائے گا ادو انسان دے پیٹ اندر اللہ دی رحمت بولو اللہ دی رحمت دا نزول نہیں ہوئے گا جدو انسان حرام کھائے گا نہ خود انسان نو شریعت دا انداز دا پتہ چلے گا نہ او دی اولاد نو شریعت دی انداز دا پتہ چلے گا کنے اصول ہو گئے 2 تیسرا اصول اپنے بچیاں نو اللہ دی عبادت دا طریقہ سکھانا ہے اللہ دی عبادت دا طریقہ سکھانا ہے کی کہنا ہے جدو بچہ تھوڑا جا سمجھدار ہو جائے اپنے بچیاں نو مسجد اندر لے کے آنا ہے اپنے بچیاں نو جناب اس طرح اپنے نال بٹھا کے کہنا ہے بیٹا اللہ دی عبادت انج کری دیے سجدہ انج کری دے اللہ دے سامنے رکوع انج کری دے اور یقین منو میں تے اے آزمائے کئی بچے نظر آندے نے مسجد اندر تسی بھی ویکھیا ہوئے گا ایتھوں تک بچہ اپنے باپ دی کٹ کر دے اپنے باپ دی کاپی کر دے اگر باپ اے شہادت والی انگلی تشد تے بیٹھ کے اس طرح اٹھائے گا بچہ بھی اس طرح اپنی انگلی اٹھا لے گا او دے دل اندر ہوئے گا میرا باپ جو کر رہے اللہ دی عبادت اس انداز دے صحیح ہوندی آج تے جناب ساڈا انداز ہی ہو رہے کوئی بچہ مسجد اندر آ جائے نا اسی کی کہنے اور نکل جا بچیا تو یعنی کہ انج دب کے مارنے بچے نو دڑا دینے بچہ چلے جاندے مسجد اندروں سننا ذرا میرے پیغمبر دا فرمان میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن مسجد نبوی اندر
خطبہ ارشاد فرما رہے نے، اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے دو نواسے سیدنا حسن اور سیدنا حسین مسجد اندر داخل ہوئے نے۔ اللہ دے نبی نے ویکھیا سیدنا حسن و حسین نے سرخ کلر دے جناب اس طرح جبے پوشاکاں پائیاں نے، اور کدی اس طریقے ڈگ دے نے، کدی انج ڈگ دے نے۔ اللہ دے نبی نے جناب ممبر چھوڑے اور اپنے نواسے نو پکڑے، سینے دے نال لگا لیے اور اپنے ممبر دے قریب بٹھا لیے۔ اگر بچیاں دا مسجد اندر آن تو ممانت ہوندی تے کدی میرے محمد دے صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسے کدی مسجد اندر آن دے، بچپن اندر نہ آن دے۔ آج بچپن اندر اگر تسی اپنے بچیاں نو مسجد اندر لے کے آؤ گے، اللہ دی قسم ہے بچپن اندر تیرا بچہ مسجد اندر آئے گا، اے جناب عبادت عادت بن جائے گی، اور جدو تواڈا بیٹا بڑا ہو جائے گا تے پھر عبادت بن جائے گی۔ اللہ دے حضور دعا ہے یہ بیٹے دی تربیت، اولاد دی تربیت دے 5 اصول بیان ہوئے نے، 4 رہ گئے نے، وقت ہو گئے۔ اللہ دے حضور دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے، زندگی رہی تو انشاءاللہ آئندہ بیان ہوں گے۔ وما توفیقی الا باللہ۔